ہمارے چینل توحید اور سنت کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں تاکہ تمام آنے والی ویڈیوز آپ تک پہنچ سکیں۔ من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، قائدین جمعیت، سفیر امن، قائد ملت اسلامیہ حضرت علامہ پروفیسر ساجد میر، امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان حفظہ اللہ، اور مجاہد ملت حضرت ڈاکٹر حافظ عبدالکریم ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، الحمدللہ تواڈیاں نظراں دے سامنے جلوہ افروز ہو چکے نے، تشریف لے آ چکے نے۔ میں مبارکباد پیش کرنا قائدین مرکزی جمعیت اہل حدیث پنجاب حضرت مولانا عبدالرشید حجازی حفظہ اللہ اور حضرت شیخ مولانا مناظر اسلام سید سبطین شاہ نقوی حفظہ اللہ، انہاں دے رفقا کہ جنہاں نے اے عظیم الشان پنڈال سجایا اور ختم نبوت دا اے پیغام لوگاں تک پہنچان دا پروگرام بنایا، عظمت صحابہ دا تذکرہ، اہل بیت دا چرچا دنیا دے سامنے کرن دا پروگرام بنایا، اور تسی حضرات دور دراز دا سفر کر کے الحمدللہ اس عظیم الشان کانفرنس نو رونق بخشی۔ رب العالمین قائدین جمعیت دیاں زندگیاں دے اندر اور زیادہ برکتاں رحمتاں نازل فرمائے، تواڈی تمام احباب دی تشریف آوری اور محبت نو اپنے دربار اندر قبول فرمائے۔ میرے بھائیوں، میرے برادر، دو باتاں، ایک ہے ختم نبوت، ایک ہے عظمت صحابہ و اہل بیت۔ میں انتہائی اختصار نال ایک دو باتاں کہہ کے اجازت چاہاں گا۔ رب العالمین نے دنیا دے اندر انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا، انبیاء تشریف لے آؤندے رہے،
اللہ دا پیغام لوگاں تک پہنچان دے رہے رب العالمین دا پیغام لوگاں واسطے ایک دلیل برہان اور حجت دے طور تے پیش فرمان دے رہے سب نالوں آخر آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے تشریف لے آئے پہلے جتنے انبیاء تشریف لے آئے کوئی ایک علاقے دا نبی بن کے آیا کوئی ایک شہر دا نبی بن کے آیا کوئی ایک بستی دا نبی بن کے آیا میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام آپ دی واری آئی اللہ تیرے مصطفیٰ علیہ السلام ایک علاقے دے نبی فرمایا نانا ایک شہر دے نبی فرمایا نانا اللہ صرف کالیاں دے نبی فرمایا نہیں صرف گوریاں دے نبی فرمایا نہیں اللہ تیرے مصطفیٰ صرف عربیاں دے نبی فرمایا نانا صرف عجمیاں دے نبی فرمایا نہیں اے میرے مالک تیرے محبوب علیہ السلام دنیا تے تشریف لے آئے تو کس انداز نال کتنا علاقہ اونا دا نبوت واسطے محدود ہے رحمان نے قرآن دے اندر اعلان فرمایا اللہ ذوالجلال فرمان دے نے قل یا ایوہ الناس کہہ دیو تہاڈی آواز شربت چوک جا کے جاپتا ہے شربت پی کے ہی بیٹھے ہو خیر نال اتنا عظیم الشان طاقت دینے کا عظیم الشان اجتماع ہے الحمدللہ اور تہاڈی آواز ماشاءاللہ اجے خیر نال سٹیج تک نہیں پہنچ رہی فرمایا قل یا ایوہ الناس قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا میرے پیغمبر ایک علاقے دے نبی نہیں ایک شہر دے نبی نہیں بلکہ قیامت تک دے آن والے تمام لوگاں واسطے اللہ نے مصطفیٰ نو نبی بنایا قرآن دا دوسرا مقام سے معاف فرمانا اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ پیارے پیغمبر علیہ السلام تو پہلا بھی نبی آئے میں کہا کرنا جناب نوح علیہ السلام دے سر مبارک دے اللہ نے نبوت دا تاج رکھیا جناب خلیل اللہ دے سر دے نبوت دا تاج رکھیا جناب کلیم اللہ دے روح اللہ دے سر دے نبوت دا تاج رکھیا جناب صفیح اللہ دے سر دے نبوت دا تاج رکھیا اور مصطفیٰ علیہ السلام دی واری آئی رب العالمین نے انداز بدلیا انہاں ساریاں دے سر تے ایک ایک تاج نبوت دا میرے مصطفیٰ دے سر پاک دے اللہ نے دو تاج رکھے میں ایک نبوت دا تاج دوجا ختم نبوت دا تاج نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قاری القرآن قاری حنیف رحمانی صاحب ایک نبوت دا تاج ہے دوجا مصطفیٰ دے سر پاک دے ختم نبوت دا تاج ہے اور مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے ذرا اندازہ فرمانا ختم نبوت دا تاج پہن کے آئے اور خود نبی پاک علیہ السلام نے فرمایا میرے بعد کم از کم 3 ایسے بندے ہوں گے جنہیں نبوت
نبوت دے دعوے دار ہون گے، ہر ایک آکھے گا میں قربان جا میں ہی خیر نبی ہاں، میں ہی نبی ہاں، حتیٰ کہ قادیان دا مرزا اٹھ کے آکھے گا میں بھی نبی ہاں۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ آمینہ دے لال علیہ السلام نو اللہ نے نبوت و ختم نبوت دا تاج پہنایا اور اعلان فرمایا۔ اللہ فرماندے نے ما کان محمد، آئی گئے ہو تے ودی نو ڈر کوئی نہیں، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ کون مصطفیٰ تشریف لے آئے او ختم نبوت دا سالار آیا۔ سرگودے والے ہو، ارتا گرد تو آن والے ہو، پروانے ہو، او ختم نبوت دا سالار آیا۔ نبوت دے بوئے نوہ مار آیا۔ نواہن نبی جگ دے کوئی نہیں سکدا، نواہن نبی جگ دے کوئی نہیں سکدا۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ جہان دی رحمت وہاں کوئی نہیں سکدا۔ اور جتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانوں چیر جا پار پہنچی۔ مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا، مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اور پھرن پیر جگ دے جویں برساتی نے ڈڈیاں، پھرن پیر جگ دے جویں برساتی نے ڈڈیاں۔ اور دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں۔ پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا۔ جہان دی رحمت کوہا کوئی نہیں سکدا۔ اللہ نے میرے پاک پیغمبر نو دنیا آخرت دیاں سرداریاں عطا فرمائیاں۔ اور ایک گل میں کہہ رہا نا نا نا، میری جماعت دے اکابرین کہہ رہے ہیں نہیں، میری جماعت دے علماء فضلاء خطباء کہہ رہے ہیں نا نا نا۔ اور یہ اس مصطفیٰ دی زبان نبوت سے نکلے الفاظ نے کہ جڑی زبان اپنی مرضی نال حرکت نہیں کرتی۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے انا سید ولد آدم، انا سید ولد آدم یوم القیامت ولا فخر وبیدی لواء الحمد ولا فخر وما من نبی یومئذ آدم فمن سوا الا تحت لوائی۔
دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں انا سید ولد آدم یوم القیامت قیامت دن میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا ولا فخر اے گل فخر والی نہیں میرے ہاتھ میں جی حمد والا جھنڈا ہوئے گا اے بھی گل فخر والی نہیں میرے جھنڈے دے تھلے تمام انبیاء علیہم السلام ہوں گے گل فخر والی نہیں پتہ لگا دنیا دے اندر بھی سردار مصطفیٰ دا ہی سائر آخرت دے اندر سردار مصطفیٰ علیہ السلام دا ہی سائر دنیا دے اندر نظر مار لے اللہ نے مصطفیٰ علیہ السلام نو اے عزت عطا فرمائے یار اے منصب بھی اللہ دی قسم میرے نبی دے حصے دے اندر آیا آپ دے سر پاک دے اللہ نے ختم نبوت دا تاج ٹکا دیتا سبحان اللہ پروانے و قرآن دیو ذرا غور کر دے جایا دے مصطفیٰ دے سر پاک دے ختم نبوت دا تاج کائنات دے رب نے ٹکایا عام کسے مولوی عام کسے ایک جماعت نہیں اور یہ دے مسلک اہل حدیث ہے اسی آنے ہیں دنیا دے اندر ہستیاں بھی بے شمار دنیا دے اندر بستیاں بھی بے شمار نے اور لوگوں مسلک اہل حدیث دی مصطفیٰ نال محبت و عقیدت دا اظہار دا انداز ویکھ لو تے غور کر لو ساری محبت دا طریقہ کار ویکھ لو ساڈا ایمان تے عقیدہ اے وے کہ دنیا دے اندر ہستیاں بھی بے شمار نے بستیاں بھی بے شمار نے لیکن لوگوں اساں اس کائنات دے اندر یہ لوگاں دے سامنے پیغام رکھیا کہ مکے مدینے نالو چنگی بستی کوئی نہیں اور آمینہ دے لال نالو بد کے ہستی کوئی نہیں نعرے تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ تاجدار ختم نبوت خطیب پاکستان حضرت مولانا قاری حنیف ربانی صاحب علماء اہل حدیث ہستی بھی اللہ دے بولو بستیاں بھی اللہ نے ہستی مصطفیٰ دی اللہ بستیاں مکہ تے مدینہ اللہ نے اور لوگوں اساں مصطفیٰ علیہ السلام دا دامن پھڑیا اساں دنیا دے بڑے بڑے حسین و جمیل چھڑے بڑے بڑے نازنین چھڑے اساں دنیا دے بڑے بڑے لیڈر چھڑے بڑے بڑے رہنما چھڑے بڑے بڑے مقتدا چھڑے بڑے بڑے پیشوا چھڑے اساں دامن پھڑیا صرف آمینہ دے درے یتیم دا پکڑیا اللہ جتھے تیرے پاک پیغمبر لیتے ہیں رحمتیاں بارشاں نازل فرما اوے ایویں نہیں اساں نبی پاک دا دامن پھڑ لیا صلی اللہ علیہ وسلم کیوں اس ہستی دا دامن پھڑیا ایک آمدناواں دی گل ایک آمدناواں دی گل گل بڑی پیاری اللہ سانو سمجھن دی توفیق عطا ایک آمدناواں دی گل پہ راضی ہنے سن سن کے کہندے پانی پیو پن کے نالے مرشد بڑے ہو چن چن کے کہندے پانی پیو پن کے نالے مرشد بڑے ہو چن چن کے اساں چن کے جے مرشد بڑیا اساں چن کے جے مرشد بڑیا جیدا سپ نالو اچا ستارہ ہے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے جیڑا لڑ اس دے لگ جاوے جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے اور گل بڑی پیاری کرتے ہیں آمینہ دے در یتیم جناب محمد
علیہ الصلوۃ والسلام پیارے پیغمبر نال محبت تے عقیدت دا اظہار لوکی مرشد پھڑ دے نے چھوٹے لوکی مرشد پھڑ دے نے چھوٹے ساڈا چھوٹے نال تے جوڑ نہیں کوئی محلے دا کوئی تحصیل دا کوئی ضلع دا کوئی صوبے دا کوئی ملک دا اساں تے آمینہ دے لال علیہ السلام دا دامن پکڑیا لوکی مرشد پھڑ دے نے چھوٹے ساڈا چھوٹے نال تے جوڑ نہیں ساڈا مرشد کملی والا ساڈا مرشد کملی والا جدے جیا جگ وچ ہور نہیں پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو اپنا رحمت تے رہنما تے مقتدا منیا اور پروانیوں قرآن دیو آؤ آخری بات سماعت فرما لو اللہ نے سانو اللہ دے فضل و رحمت دے نال اے احساس بخشیا کہ اگر عظمت صحابہ دی گل آئے مرکزی جمعیت اہل حدیث دا بچہ سینہ تان کے کھڑا ہو جاندا اگر ختم نبوت دی بات آئے مرکزی جمعیت اہل حدیث دی قیادت اور اہل حدیث دا ایک بچہ میدان عمل دے اندر تو آنو نظر آئے گا میں دے کہا کرنا میری تاریخ دے نظر دوڑاؤ جاؤ بالا کوڑ دیاں پہاڑیاں اہل حدیث دے خون نال رنگین نظر آؤں گیا میری تاریخ دے نظر دوڑاؤ اللہ دے فضل و رحمت دے نال ختم نبوت واسطے حضرت شیخ الاسلام ثناء اللہ مرسلی رحمت اللہ علیہ حضرت بٹالوی رحمت اللہ علیہ حضرت غزنوی تے روپڑی رحمت اللہ علیہ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اس مشن اس پیغام نو اگے بڑھایا اور یہ چلتا اج اللہ دے فضل و رحمت دے نال حضرت میر حفظہ اللہ دی قیادت دے اندر حضرت ناظمیہ اللہ دی قیادت دے اندر انشاءاللہ الرحمن عظمت صحابہ واسطے رفعت صحابہ واسطے اور نبی دی ختم نبوت واسطے ایک قافلہ ایتھوں تک آ پہنچے جب تک زندہ رہا گے عظمت مصطفیٰ ختم نبوت اور عظمت صحابہ دی حفاظت کرتے رہا نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ عظمت اہل بیت تاجدار ختم نبوت علماء اہل حدیث قائدین اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث کی قیادت شانہ بشانہ ختم نبوت واسطے میدان عمل میں آن لئی تیار جے ہولی بول دیو تیار ہو ہاتھ اٹھا کے وعدہ کرو تیار ہو مرکزی جمعیت اہل حدیث دے اکابرین نے شانہ بشانہ انشاءاللہ الرحمن ختم نبوت واسطے مال جان بچے سب کچھ لٹانا گوارا لیکن ختم نبوت دے عظمت صحابہ دے کمپرومائز کرنا گوارا نہیں اور اعلان کر لیا کہ خون دل دے کے نکھاریں گے رخے پر کے گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی خطیب پاکستان حضرت مولانا قاری حنیف